وسیلے بغیر یارو نہ کوئی خاص پہنچے نہ کوئی عام پہنچے ٹیلی فون تے کوڈ ملائے باجو کسی جگہ تے نہ کوئی پیغام پہنچے کوئی تو تیرا بتا پہ کر دے موسیٰ کرن لئی جدوی کلام پہنچے ٹیلی فون بغیر جے پہنچ سکتا یا درود پہنچے یا سلام پہنچے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد ظلف اقادی کنڈلے ہوتے عاشق دا دل ڈھولے ظلف اقادی کنڈلے ہوتے عاشق دا دل ڈھولے صورت پیاری تک کے آقا کافر کلمہ بولے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد آپ کی زلفوں کی قسم آپ سے پیارا کون ہے آپ کی زلفوں کی قسم آپ سے پیارا کون ہے اے خدا کے لاڈلے رانی تمہارا کون ہے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد عرش والے بھی پڑھتے سونے فرش والے بھی پڑھتے عرش والے بھی پڑھتے سونے فرش والے بھی پڑھتے مومن پڑھن درود نبی تے جنت ڈیرے لڑتے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد واہ کریم امت داوالی میرے شفاعت کرنا واہ کریم امت داوالی میرے شفاعت کرنا آپ یتیم یتیماتائی ہاتھ سے دھرنا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد سایہ کوئی نہیں جس میں اتردا سب جگتے ہیں سایہ سایہ کوئی نہیں جس میں اتردا سب جگتے ہیں سایہ سونے تو سانو رب نے اپنا ہے محبوب بنایا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد سونی صورت پیر میرے دی نسبت نے رنگ لایا سونی صورت پیر میرے دی نسبت نے رنگ لایا بے وضو درود نہ پڑھتے تا رب کرم کمایا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد سارے کم چاہیے سرکار مولا
مولا دی مشکل کشا نہیں فرمائش ہے وہ چند اشعار من کو بدل باقی زندگی دے کے بیٹھے حیدر دی شاہی عالم تے کونین تے قبضہ حیدر دا دنیا دے سارے ولیاں جو وکھرائے رتبہ حیدر دا آ جاؤ منگتے ہو آ جاؤ سکھ چین دی دولت پا جاؤ منگل تو پہلے دے دینا اے دولت علی کا حیدر دا علی کا عشق مقدر